أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے. صدر محفل انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، برادر مکرم حضرت مولانا مفتی محمد زبیر فہیم صاحب دامت برکاتہ العالیہ، انہاں دے پیار بھرے حکم تے برادر عزیز حضرت مولانا غلام قادر حیدری صاحب دامت برکاتہ العالیہ، انہاں دی اور انہاں دے رفقا دی پیار بھری پرخلوص دعوت تے میری خوش نصیبی ہے کہ میں نے تواڈے جیسے اصلی اور نسلی عاشقان رسول دی زیارت دا موقع نصیب ہویا. دعا کرو کہ اللہ میری اور تواڈی ملاقات نو میرے اور تواڈے واسطے ذریعہ نجات بنائے. میرے تو قبر دیگر حضرات کے علاوہ حضرت مولانا محمد بلال صاحب دامت برکاتہ العالیہ، نام بلال خطابت کمال رحمت نال مالا مال عشق دل وچ عشق آمنہ دا لال. تواڈا کی خیال ہے؟ اللہ انہاں دی عمر برکت دے. ہن اسی بڑھے ہو گئے ہاں لیکن سوچ رہے ہیں بھی سیٹ خالی نہیں ہے انشاءاللہ. نال نال ہولو ڈیوے نال ڈیوا بولتا پہ بھائی جان ذرا ویڈیو تھوڑی جی پیچھے مارو نا، میں ذرا پچھلے بندے کی زیارت کراؤں کس حالت ہے. ذرا جلدی کریں یار، اتنا سست بندہ بننا چاہیے.
جزاک اللہ، اللہ تیری زندگی برکت دے ماشاءاللہ۔ اے بیٹا پانی پنان والے حضرات رکھ دیو جگ بیٹا، کچھ نہیں ہوتا۔ یہ حسین دا نام لیندے نے دگن دا پیاس برداشت نہیں کرنا گا۔ جزاک اللہ۔ اور جنہ نے درود شریف پڑھے ہے وہ ذرا میں نظر آ گیا وچ فاصلہ ہے، قریب ہو جاؤ۔ پچھلے ساتھی صاحب خاص طور سے جڑے نیویں بیٹھے اونچے ہو جائے، اگے جگہ ہے، قریب ہو جاؤ۔ جزاک اللہ۔ آ جاؤ ماشاءاللہ۔ جنہ درود پاک پڑھے، کیونکہ ایسا درود آ رہے ہیں پرود آ رہے نہیں ماشاءاللہ۔ آ جاؤ ماشاءاللہ، آ جاؤ۔ درود عاشقاں واسطے، پرود موتی واسطے۔ آ جاؤ ماشاءاللہ۔ ایک مرتبہ پھر درود شریف پڑھو ذرا۔ میرے انتہائی معزز سامعین، میں اتھے آ کے اشتہار دیکھئے ہیں، جس اشتہار دا عنوان عشق بولو تسی کدی عشق کیتا ہوئے تو تانوں پتا ہو۔ تسی جڑا عشق کردے ہو نا وہ ہے فیس بک والا۔ میں اس عشق دی گل نہیں کرتا کہ جڑا صرف راتی ہوئے تے دیاں بندہ نہ کرے، تے جے کسی نو وہ عشق دس پوے تے جتیاں دی بارش ہوئے۔ میں اس عشق دی گل نہیں کرتا، وہ کیسا عشق ہے کہ بندہ اپنی بیوی نو نہ دسے، گھروں کٹ نہ دے رہے۔ یہ پاک عشق دی گل کردہ وہ ہے آمنہ دے لال دا عشق۔ بیوی نو دسو تے بیوی خوش ہو جاتی ہے، بیوی خامد نو دسے تے خامد خوش ہو جاتی ہے۔ میں اس عشق دی گل کرتا، یہ عشق نہیں فسق ہے۔ جڑا عشق تسی میں پہ کرنے آئے یہ دوزخ لے جائے گا، تے جس عشق دا اللہ نے حکم دیتا ہے جی وہ سے نہ کریے تے جنت لے جائے گا۔ سبحان اللہ۔ میں اگر لفظی عشق کھولا تے بہت وقت چاہیے، یقین جانا، لیکن میں نے توڑے تے بھی طرح سارے ہیں انہیں اونچی تقریر مولانا نے کی تھی، یہ نات خانہ ناتاں پڑھیا نے، انہاں تو آخیا بھی ہے بے سبحان اللہ کہہ چھڑو، تسی آکھے جی اسی وعدہ کر رہے ہیں گھر میں اسی مولوی نام نہیں بولنا۔ ایک گوڑے چھڑ دیو تے دیکھو سبحان اللہ کیوں نکل دی۔ دو بندیاں دے منہ جو سبحان اللہ نے نکل دی، ایک جڑا گنگا ہے او دے منہ جو سبحان اللہ کدی نہیں نکلے گی، تے دوسرا جڑا بیوی دا مرید ہے۔ سبحان اللہ۔ میں نے پتہ لگ جائے گا کڑا پیر بھائی بیٹھا ہے تھے سبحان اللہ۔ وہ آکھے کہ جڑا ماں دا مرید ہے، بس ماں دا مرید بولے تے بیوی دا مرید چپ کرے، کیونکہ کل پھر ناشتہ کسی نہیں پکا کے دینا۔ اللہ جڑا بندہ آج جلسے نہ بولے گھر جاوے تے پپو دی ماں کنڈا نہ کھولے۔ اس تو بڑا اور میرے کو ہوتا کوئی بولو گے تو گل پڑے گی بھائی، بول لو آج، بول لو نبی دے حق کے۔ آج اللہ ٹائم دیتا ہے، طاقت دیتی ہے، زبان دیتی ہے، وقت دیتا ہے، ماحول دیتا ہے۔ آج بول لو نبی دے حق کے۔ کل جدو بیوی تیرے حق کے بولن تو انکار کر دے گی، تیری ماں تیرے حق کے بولن تو انکار کر دے گی، تیرا باپ تیرے حق کے بولن تو انکار کرے گا، یار بیلی سجن تیرے حق کے بولن تو انکار کر دیں گے۔ آج آمنہ دے لال دے حق وچ تو بول لے، کل آمنہ دا لال تیرے حق وچ بول پڑے۔ اور جدی حق وچ حضور بول پہ گل پڑھنی ہوتی ہے جدی حق وچ حضور بولن گے۔
اپنی نمازاں تے بڑا ناز ہوئے، ہو سکتا ہے تو میاں زکات اور جہاد تے بڑا ناز ہوئے، سخاوت تے بڑا ناز ہوئے، تہجد تے بڑا ناز ہوئے، اللہ دی قسمیں سانو کسی شہر تے ناز نہیں، پر جدو ایک گل ساڑھے سامنے ہوندی ہے نا کہ حضور ساڑھے نے تے اسی حضور دے آئے، اس گل تے پھر ساڑھا سر اٹھ جاتا ہے۔ سبحان اللہ! حضور بولن گے کہ دی حق وچ جڑا آج بولے گا حضور دے حق وچ، تے جڑا بندہ چاہتا ہے کہ قیامت والا دن حضور میرے حق وچ بولن، وہ اتنی اچھی سبحان اللہ کہہ کہ فضاواں نو چیر کے ہوا مدینے بنا دے۔ اور جدو حضور دا نام آئے پھر کی کہنے بولو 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 بولو، جڑا بندہ درود شریف نہ پڑھے یا حضور دا نام سن کے بتھے دے وٹ پاوے، اسانو دے وٹ کڈنے ہوں دے دے، نبی دے گستاخوں دے وٹ کڈنے سانو اسی کڈے بھی نہیں۔ اس لئی اس مجمع کوئی بندہ انجدہ نہیں بیٹھا کہ جڑا نبی پاک دا نام سنے تے متھے تے وٹ پائے، میں کوئی نظر نہیں آ رہا، صرف وہ صوفی صاحب گوڑیاں نو جندرہ ماری بیٹھے ہیں، باقی ہیں نو بھی عاشق۔ آجی یہ اپنے گوڑے کھول دیو، سانو ہانیرے حلوہ نظر آ جاتا ہے تے جتی اے روشنی سانو بندہ نظر نہیں آئے گا جڑا ماشاءاللہ گوڑے نو، یہ گوڑے تواڈے نے چوری نہیں ہوندے، جتی سنبھال کر رکھو، گوڑیاں دی فکر نہ کرو۔ عشق سبحان اللہ، این شین اور قاف، سبحان اللہ۔ شیطان بہت بڑا عالم بھی سی، عاقل بھی سی، عابد بھی سی، توجہ ہے، عامل بھی سی، لیکن وہ پنجویں عشق این نہیں سی، جو برباد ہو گیا۔ عالم بھی سی، عابد بھی سی، عاقل بھی سی، عامل بھی سی، لیکن عاشق نہیں سی۔ اگر عاشق ہوتا تو اے کدی نہ کہندا جی اے آلہ نہیں میں آلہ ہاں، انہیں آکھنا سی عشق والے اے کدی نہیں پوچھتے بھی آلہ کیڑا ہے تے ادنا کیڑا ہے، عشق نہ پوچھے ذات، عشق قوم قبیلہ نہیں پوچھتا، عشق ذات بات نہیں پوچھتا، عشق دی نظر چہرے تے نہیں ہوتی، دل تے ہوتی ہے۔ بے شک رب نے کہا سجدہ کر، کنوں؟ آدم نو۔ کیوں کرا؟ اللہ کہتے ہیں میں ایدے سر تے شرافت دا تاج رکھیا ہے، انہیں کہا جی پھر میں نہیں کرتا، کی بیماری ہے تینوں کہ یہ آلہ نہیں میں آلہ، دلیل بھی دیتی، کتنا بڑا آپ کے نصیب دلیل بھی دیتی انہیں کہ مٹی چ بڑے ہیں تو میں آگی چ بڑے ہیں، مٹی اٹھا سٹو تھلے ہونی ہے آگ تھلو اوپر جاندی ہے، پرے پنجایت والے دیہاتی بندے بیٹھے ہو کڑک شڑک بیج دے ہو تے انہوں رب نے کہا بڑا تو بے وقوف نکلے ہیں، آگ آلہ نہیں مٹی آلہ ہے، وہ سکھا جی وہ کیوں؟ فرمایا دانا آگ وچ سٹو تے جل جاندا ہے، دانا آگ وچ سٹو جل جاندا ہے، جی مٹی چ سٹو ایک دے بدلے 100 بن کے واپس آتا ہے۔ تو وجہ بھی کوڑے کے بولے سوال ہو گئی یا تراک نیچے دے رہا، دانا آگ میں سٹو ایک بھی جل جاندہ ہے، دانا مٹی جو سٹو ایک سٹو تے 100 واپس آندے۔ جڑا عاشق نبی دی عشق جان دیندہ ہے نا وہ ختم نہیں ہوندہ، ایک عاشق زمین چ جاندہ ہے 100 عاشق اللہ بچو پیدا کر دیتا ہے۔ جڑا نبی دی عزت واسطے جان دے چھڑے تسی کہ سمجھتے ہو کہ عاشقاں نوں مار چھڈن گے تے عاشق مک جان گے، جویں دانے زمین وچ جا کے نہیں مکدے ایویں عاشق بھی زمین وچ دفن ہو کے نہیں مکدے۔ انہوں نے کہا میں نہیں سجدہ کرنا، اور آپ نے کہا فخر ہو جا نکل جائے تو
بڑے بے آبرو ہو کر تیرے کوچے سے ہم نکلے تے جان ہویا شیطان نو خیال آیا بھی رب تو منگیے تے دیندہ ہے تُسے لمحے پہ جاؤ میں توڑے ہوتے پڑھ دوں اور گل کوئی نہیں توڑے علی جاندے ہویا شیطان نو خیال آیا حالانکہ یہ بھی تے سوچ سکتا سی بھی ہون رب بڑا غصے سے کل لاواں گا اللہ کڈے جلال ہے سی رب کیا سجدہ کر دو لگا میں نہیں کر دوں تو جاندہ ہوئے کہنے لگا یہ رب جیڑے بھی غصے جو ہوئے نا جی کو مانگل ہے نا دے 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 تو جنہ دا یہ عقیدہ ہے ذرا سبحان اللہ اچھی آکھن کے نام رب دیتا ہے یا اللہ جڑے اچھی بولن گے جدوں بھی منگڑ انہاں میں دیوی یا اللہ انہاں سال جڑے اور اچھی بولن انہاں میں موت نہ آوے جدوں تک خانے کعبے دا طواف نصیب نہ ہو جائے اللہ جڑا اور اچھی بولیں گے نو خواب اج ہی حضور دا دیدار عطا فرما دیں اللہ جڑا بندہ ہور اچ بولے دیدار بھی ویندی بھی ہوئے سجے بھی نبی دے یار ہون کھبے بھی نبی دے یار ہون وچ سرکار ہون موڑے تے حسن و حسین کیوں بھئی تسی آدھو مولوی لالچی ہوندے نے تو انہوں بھی لالچ دیتا ہے تب بولے ہو ہلے تسی نہیں کوئی نہیں یہ لالچ بڑا سونا ہے جنہوں خواب جو حضور دا دیدار ہو جائے گا وہ بغیر کلمے دے مرے گا نہیں تسی اپنے وال کرو یا بولی وال کرو میں نے ذرا ٹھنڈا نہ کرو تو جو ہے جاندے ہو نا خیال آیا کچھ مانگ لو تے پیچھے مڑ کے آکھن لگا تیریاں انیاں عبادتاں کیتیاں نے او دا صلہ دے دے رب نے کہا تو مانگ میں دیاں جو تو کمیں گا او دیاں گا اوہ دیو بندیو پریلویو بابیو حجاتیو مباتیو سباتیو جماتیو وہ تو توڑی ماں دے دودھ دا واسطہ ہے اٹھا بڑا رب دا دشمن رب کو لو منگے تے رب آنکھیں جو چاہویں وہ دے وہاں جے تو نبی دا غلام ہو کے منگے تے آنکھیں نہیں دیندہ ہے بڑے افسوس علی گا دردان دا دل وچ قبیلہ نہ ہوندا مقدر دا ایک ساواتیلہ نہ ہوندا ساڈی تے یارو سوا بھی نہ لبدی جے سونے نبی دا وسیلہ نہ وہ مسلمان ہو کے نبی دا غلام ہو کے کہے جی یار میں رب کو منگیا تے رب مینوں نہیں دیندا میری نہیں سندا وہ دشمن دی پیا سندا ہے بے شک تے تازہ گستاخی تے انکار کر کے کھڑا ہے اللہ نے کہا مانگ حسب چویس دیاں گا انہیں کہا پر قیامت تک میں نے زندگی دے چھڑ اندرو رب نو دا پہ علاوے ہاں اندرو رب نو دا پہ علاوے اللہ دا قرآن کہتا ہے جڑا رب نو دا لاندہ ہے نا وہ رب نو نہیں لاندہ وہ اپنے آپ نو لاندہ ہے اللہ نے کہا جا تینو زندگی دیتی تو انہیں کہا میں ہی ہو جاندہ تھا جدو اللہ نے کیا نہ دیتی تو انہیں اینج کر کے ہاتھ پھیر کے کیا قالا فابی عزتی کا ایدہ معنی ہے شیطان نو بھی پتا سی بھی قسم جدو بھی چکی دیئے رب دی چکی دیئے سجن دے موبائل دی نہیں چکی دیئے میں نو تیری عزت دی قسم جنہ دی خاطر میں نو ذلیل تے رسوا کیتے ہی نا کوشش کرانگا میں انہاں نو مسیحتوں ہٹا کے سن میں لاواں گا مسجد جو ہٹا کے کلب چلے جاواں گا مسجد جو ہٹا کے انہاں نو گیماں تے لاواں گا مسجد جو ہٹا کے انہاں نو فیس بک تے بک کر چھڑا گا مسجد دی دیوار نال فیس بک ویکھے گا اذان ہو رہی ہوے گی مسجد تے نہیں آئے گا اور آپ نے کہا جا جڑے ہون گے میرے انہاں تے نہیں ہونا تیرے نیڑے جڑے کوئی تیرے آنکھیں لگ کے 100-2 سال میرے تو دور رہن گے اگر بابا پٹڑا ہو گے تے ہاتھ وچ لاٹھی پھڑ کے ایویں ڈر کے ایک دن کہے گا ربا معاف کر دے میں تیری 100 سالہ محنت تے پانی پھیر کے اس بابے نو بھی جنت دے کے تیرا منہ کالا ضرور سبحان اللہ لیکن وہ عاشق نہیں سی عاشق کدی نہیں پوچھتے صرف عاشقاں نوں آرڈر دا انتظار ہوتا ہے میں
इंशाअल्लाह अगर आ रहे इस गल ते आशिक नूं आर्डर दा इंतजार होंदा है वो ये नहीं पुछदा भई अगे की है बस आशिक नूं जदों माशूक कहंदा है ना इंज जाने ही वो फिर ये नहीं पुछदा भी राज समंदर है रास्ते च दरिया है रास्ते च पहाड़ है वो कहता सुनिया तुसी कह दिता जाना है पहाड़ जाने मैं जाना समंदर जाने मैं जाना दरिया जाने मैं जाना मुहम्मद दा भेजिया होवे ते दरिया रास्ता रोक ले हजूर दा भेजिया होवे ते पहाड़ रास्ता रोक ले हजूर दा भेजिया होवे ते समंदर रास्ता रोक ले और नहीं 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 पहाड़ भी रास्ता दे के कहते ने सच्चा आशिक आ रहा है दरिया भी रास्ता दे के कहते ने सच्चा आशिक आ रहा है समंदर भी रास्ता दे के कहते ने सच्चा आशिक आ रहा है हत्ता के मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा मेरे नबी दे सच्चे आशिक पहले आशिक जिन्हां नूं वेख के असां नकल करनी है हजूर दे पहले आशिक कौन सन अच्छा कदी अगे मौलवी देखिए जी अल्लाह दे बंदे हो को बोलो सहाबा दा नाम लेंदे शर्म को करते हो नबी दे सब तो पहले आशिक कौन सन और फिर आशिकां जो सब तो पहला आशिक केड़ा सी हजरत ए नबी पाक दे आशिक असली आशिक दो नंबर में असली आशिक जंगल च गए ते जंगल च जाके उन्हां के इत्थे ते असीं अपना फौजी अड्डा बनाना इत्थे ते बड़े जहरीले जानवर रहंदे ने एक आशिक ने ऊंची जगह ते खड़े होके क्या ओए तिरंदियो जंगल खाली करो आशिक आए ने नबी दे इन्हां ते फौजी अड्डा बनाने शेर अपने बच्चे लेके चीता अपने बच्चे लेके बिगियाड़ अपने बच्चे लेके कुत्ता अपने बच्चे लेके ते मैं तेरा खतीब आदमी हाँ मैं उन्हें जानवरों को पूछया मैं तुसी अपना सारा कुछ छड़ के देश छड़ के जा रहे हो उन्हें के हजूर दे सहाबा आ गए ने मैं कुत्ता तू भी जा रहे है और नहीं समझ आई यार नहीं समझ आई मैं कहे कुतिया तू भी जा रहे हैं उस आख्या हजूर दे सहाबा ने मैं उन्हें चो नहीं जरा ना मन्ने हजूर दे सहाबा आए ने मैं नकली कुत्ता नहीं मैं नकली कुत्ता नहीं जड़ा उन्होंने भौंका मैं असली कुत्ता हाँ मैं उन्होंने जो नहीं जड़े भौंकते ने मैं इन्होंने मैनू कह दिता है कि जी मैं मुहम्मद दे आशिकां दी गल ना मन्नी ते क़यामत वाले दिन मैं रब नू जवाब की देंगा बल्कि सुभान अल्लाह कहो ते एक होर जुमला कह दे अल्लाह वाले जा रहे सन अल्लाह दे वली जा रहे सन ते पिछू एक कुत्ता भी दौड़ पिया कहने लगा मैनू भी ले जाओ उन्हें आखिया तेनू नहीं ले जाना क्यों तेरी फितरत है भौंकना असी अपनी जान ईमान बचाने लई खारिज जा रहे हैं तू भौंकेगा पिंड वाले नूं पता लगेगा वो सानू फड़ लैणगे कुत्ते क्या रब्बा जबान देवे ना ते मैं तेरे यारां नाल इक गल ना करा जबान दे तब ने कहा बोल उन्हें कहा अल्लाह वाले हो मैं कुत्तियां चो कुत्ता जरूर हाँ पर उन्हां चो नहीं जड़े भौंकदे ने मैं कुत्तियां चो कुत्ता जरूर हाँ पर मैं उन्हां चो नहीं जड़े अल्लाह वालियां नूं भौंकदे ने मैं कहो कुत्तिया मौलवी नूं पै जाने नहीं समझ आई यार एक फकीर फकीर दर्द ना फकीर असली फकीर नहीं लकीर दा फकीर वो बूहे बूहे तो मंगे फिरे ते कुत्ता उन्हें भौंक पिया ते किसी आख्या तू क्यों भौंके है उन्हें आख्या जी इस वास्ते दो गल्लां तो भौंके आए नू भी होवे फकीर ते मंगे दर दर तो नहीं समझ आई यार होवे फकीर ते पिन्ने बुआ बुआ इस वास्ते नु भौंके हाँ भी कोई शर्म कर तो उन्हें कहा जनाब तू जदों भी पेशाब करे तू जमीन ते नहीं करदा तू दीवार ते करदा है वादा हो सकता है किसी अल्लाह दे यार दे पैर जमीन ते लगे होण ते मैं उत्ते पेशाब कर छड़ा
جیتے انج دی حیا کردے نے انہیں کہا میں نہیں بھونکدا میں کہا کیوں نہیں بھونکدا انہیں کہا کہ میں بھونکاں انہاں نال لفظ اصحاب لگدا ہے اصحاب کہف یہ اصلی عاشق دے اعلان کرن تے شیر من جاندا ہے چیتا من جاندا ہے بگیاڑ من جاندا ہے کتا من جاندا ہے بلا من جاندا ہے سب من جاندا ہے کیوں کہ محمد سے وفا تو اللہ ہن جڑا اچھی سبحان اللہ کہے انہوں حضور دی وفاداراں وچ شامل کر لو کہ محمد سے وفا تو جدا کیدا او پڑے جدا نبی نال وفا کرنا چاہتا ہے کہ محمد سے وفا تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح قلم نہیں حضرت سلطان العارفین بولیا وہ فرماتا ہے کہ عاشقہ دا عقیدہ ہے جو دم غافلی جو دم غافلی تے سو دم کافر
जग जाके सहाबी कह रहे जंगल खाली करो। सुभान अल्लाह। असी भी आशिक हैं नबी दे, और अपने तजर्बा भी कर लो। आज जाके घर से जाके ऐलान कर दो जितने मेरे घर चूहे हो निकल जाओ। जालिम के बच्चे दो चार होर आ जाएंगे। ये माने असी वो इश्क नहीं कीता जड़ा सहाबा कीता। बेशक और बोल रहे हो शक पै गया थोड़े ते नाल। आ जरा एक होर आशिक दी गल, अपने लश्कर नालों आशिक जुदा हो गया। शेर तकिया आशिक खलोता रहा, शेर तकिया खुराक आ गई। भुखा कई दिनां दा दौड़दा होया आया, चस्ट लगांदा होया आया, छाला मारदा होया आया, खुशियां करदा होया आया कि कहन लगा खुराक लब गई है। कई दिनां दा भुखा सा कुछ नहीं लभया। मैं हुंदा ते मैं पहले ही मर जांदा, तू हुंदा ते पहले ही पानी पीता हो जांदा। ये मेरे नबी दा आशिक है, मेरे आका दा दीवाना परवाना, मेरे नबी दा सहाबी है। डरिया नहीं, खड़ा रहा ते कहंदा ओ जंगल दिया शेरा जरा मैनू सुंग में खोना। सुंग में कौन, पहचान में कौन, मैं आमना दे लाल दा गुलाम, मैं सरकार दा नौकर, मैं हुजूर दा दीवाना ते आशिक। अज जे मैनू तू एक खराश भी लगाई ते क़यामत वाले दिन रब नू की जवाब देवेगा। ओए जंगल दे तिरंदे दे कन्ना ते जदों बंदे दी आवाज पई, आशिक दी आवाज पई, समझ गया मोहम्मद दे गुलामां नू कुछ नहीं कहना चाहिदा। ये चार टंगा वाले हया कर देने सहाबा दा। सुभान अल्लाह। बेशक वो जो है तुम हिलानी शुरू कर दी, सर झुका लिया ते अपनी बोली च कहंदा मेरे लायक कोई आर्डर है ते करना, मैं मुख्तसर करा। अपने खतीबा ना दौक विच गवा दे जाएगा कि हुजूर दे सहाबी हजरत सफीना कौन है अगे लग। बेशक बेशक सुभान अल्लाह। ओए शेरा अगे लग क्यों ते मैनू जरा बाहर कट गया। तवज्जो रख जुमला कहना चाहना, मैनू जरा बाहर कट गया। जागदे हो जागदे हो गल करना चाहना मैं, जागदे हो। उन्हें आख्या मैनू बाहर कट गया क्यों, तू शेर है। ਜਿਹੜੇ ਚੌਧਰੀ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਪਿੰਡ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਜੰਗਲ ਦਾ ਹੋਵੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਚੌਧਰੀ ਵਾਲੀ ਹੁੰਦੀ ਏ, ਵਿੱਚ ਕੁੱਤੇ ਬਿੱਲੇ ਵੀ ਤੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। बेशक बेशक। नारे तकबीर, अल्लाहु अकबर, मुस्तफा जिंदाबाद, सहाबा जिंदाबाद, गुलामाने सहाबा जिंदाबाद, हजरत मौलाना शबीर अहमद उस्मानी साहब जिंदाबाद। ਕੁੱਤਿਆਂ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਮੈਂ ਕੌਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੂੰ ਦੱਸਣਾ ਮੈਂ ਕੌਣ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆਵੀਂ ਇਹਨੂੰ ਕੁਝ ਨਾ ਕਹਿਣਾ, ਇਹ ਮੁਹੰਮਦ ਦਾ ਆशिक है। आका के असहाब सितारों की तरह, आका के असहाब सितारों की तरह है। इस्लाम है दरियाओं किनारों की तरह है, इस्लाम है दरियाओं किनारों की तरह है। सिद्दीक उमर हैदर उस्मान देखिए, सिद्दीक उमर हैदर उस्मान देखिए। इस्लाम है मस्जिद व मीनारों की तरह है, इस्लाम है मस्जिद व मीनारों की तरह है। आका के असहाब सितारों की तरह है। सुभान अल्लाह दी छल आवे अगली गल आवे। तेरी आवाज कम अज कम ए मोदी तक पहुंचे, इंज पहुंचे कि ओदी मंजी मूधी हो जाए।
ہوئی پہ یہ مدی کر چلے وہ جڑا کہنا نا میں پاکستان نو کھا جاواں گا وہ بے وقوف آدمی تینوں یہ پتہ نہیں بھی گاں تیرا خدا ہے اسی روزانہ تیرا خدا کھا جانے پاگل آدمی جی تے گاں دا پیشاب پیون والی قوم زم پیون والا دا مقابلہ کدو کر سکتے بولو نا یار ذرا اور یہ قوم اپنی بات فوج سے کتنی محبت کرتی ہے جس ملک دے پکے جرنل فین جس ملک دے پکے جرنل ہون چاول کرنل ہون سیمنٹ فوجی ہوئے کی مجاہد ہوئے سابن کمانڈو ہوئے سگریٹ کپٹن ہوئے اس ملک نال تو پنگا لینا چاہنا ہے تو آت صحیح پکھے نہ ٹنگ کے تنوں کما چڑھیں گے سیمنٹ مانگو تنوں پلسٹر کر چڑھیں گے اور سابن نامو تنوں تو چڑھیں گے گھی نہ تنوں تڑکا لا چڑھیں گے سگریٹ مانگو تنوں پھوک چڑھیں گے یہ ہمارا ملک ہے اور قائد اعظم محمد علی جناح نے یہ پرچم کسی بہو کو نہیں دیا تھا پینٹ پتلون والے کو نہیں دیا تھا یہ پرچم اس نے ایک مولوی کو دیا تھا قائد اعظم بڑا سمجھدار آدمی تھا اسے پتا تھا کہ جب بھی وقت مشکل پڑے گا تو مولوی کام آئے گا کیوں بھائی اسی پاک فوج نہ رہے ہیں کہ نہیں ہیں میرے حضر آؤچی بولو انشاءاللہ پاکستان کو جنہی ہونا ذرا تھوڑی سبحان اللہ جی جان ہونی چاہیے دیئے ذرا اور بلند آواز نال آتے میں ایک اور عاشق دی گل سنا مسجد نبوی ہے اللہ تینوں ہی مسجد لے جائے اس مسجد اللہ مینوں بھی لے جائے بابے بڑھڑے انو واپس نہ لے آئے کیونکہ بابے نے دو کم سامنے نے گھر بیٹھے لیتے نو ماتاں کی مسجد ہے جب مولوی تھا اچھا یقین جانو اے بابے نو بھی چنگا نہیں جانا مولوی بھی چنگا مسجد کی گل کر کیوں ایک سخنا رہن نہیں دیتا گھر جاوے تے نو آدھی جل تو جلال تو دی آئی بلا ٹال تو مسجد تے یا کھکے تے مولوی آدھا او بلا آگے اس کے باوجود اس بابے نو ہوندہ کچھ نہیں بھائی گھروں ہی پنوتے پن دے مسجد تے مولوی پنوتا کرے تے بابے نو موڑی بھی کچھ نہ ہوئے تو سا سبحان اللہ کو میں نسخہ دساں بابا کرتا کہ یہ جرے ہوندہ کچھ نہیں اس سارا دن جو مرضی کرے پچھلی راتی رب دی رحمتی وڈیاں میرا والے آسائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھونی رحمت دا اللہ فرماتا ہے تینوں کچھ نہیں کہنا تو تن کے رکھ یقین جانو پنجابی کی جو اور لفظ ہے کوئی نہیں ورنہ بابے تاہی میں دعا کی تھی اللہ بابے نے مدینے رکھے قیامت اللہ دن جدو حضور اٹھے ہوئے بابے حضور دے گواڑی بڑھ کے اٹھے دعا انہوں نے پسند کوئی نہیں اللہ دی قسم دلوں کہہ رہے ہیں میرے حق کر دیو اللہ میں نو حضور دا ہمسایہ بنا چھڑے
قسمت والے نو مدینے دی موت نصیب ہوندی ہے ہر کسی نو مدینے دی موت نصیب نہیں ہوندی مدینہ مدینہ ہی ہے آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے حبشی بلال اگے پری کیڑی چیز ہے آنکھوں ایمان والی پھر پتہ لگتا ہے تیبہ دے نظر اگے پری کیڑی چیز ہے عشق کردہ پھر دیں صحابہ طرح عشق کر صدیق طرح عشق کر عمر طرح عشق کر عثمان طرح عشق کر علی طرح عشق کر میرے پیر حسن طرح عشق کر میرے پیر حسین طرح عشق کر عشق آکے نا عشق کی جولی پھیلا تو بندہ پھیلا دے عشق آکے نا کی جولی وچ سونا لیٹا پھر لٹا دے گئی عشق آکے نا خطرناک سراخ تے ایڑی ٹکا خطرناک ایڑی تے خطرناک سراخ تے ایڑی ٹکا چھڑے تے عشق آکے اپنیاں نظرہ محمد دے چہرے تے لا چھڑے پر اللہ جدو بھی کوئی عشق کرے اللہ چیک ضرور کر دے بھئی یہ پیج ڈھلے تا نہیں بے شک تلو رب نے کی چیکر پہ دیا اوزا کہ ابو بکر چنگا راسے پیر ہٹا چاہتے میں نو باہر آمن دے تے حضرت ابو بکر صدیق نے فرمایا بھی گل کی اوزا کہ میں حضور نو دیکھنا ہے یہ روایت کی طرح یہ قائم ہے یہ بھی صحیح تو چلو یہ ذکر ہے ٹھیک ہے نہیں فضائل ہے ٹھیک ہو چل چلو ان آپ چھوڑے ہوں تو چل لے جا سکتے توجہ ہے اس کا پیر ہٹا کیوں میں باہر آنے کیوں میں دیدار کرنے صدیق کہتا ہوں بے وقوفا آج تے میں عمر نو نہیں دیکھن دینا تو کون ہے توجہ ہے انہیں آکھیا میرے ابو بکر گل سن لے میرے منہ وچ زہر ورنہ بلال تیرا میرے والوں میں خیال توجہ ہے میں انہوں آپ چھوڑیا دے دمانے ہیں کہ بلال دا خیال میرے والوں میں تو توڑا خیال ہوئے کہ تمہیں بچی چونی ہوتے پانی چوکھا پاکنے حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو کھا کے مار یتیماں دا تے بھاج وسیتی جاندے ہو چری نفیری نفساں تے دمبے کیتی جاندے ہو پھٹ ملاتے سیدھے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو کوئی تے دسو بابا جی ایک کیتی جاندے ہو راج کی کیتی جاندے ہو توجہ ہے ہن جرا جملہ میں کہنے لگا اس تے او بندہ سبحان اللہ کہے گا جے دل میں صدیق وسدا ہے سارے نہیں جے دل میں ابو بکر وسدا ہے پتہ لگ جائے کہ ہاتھ کھڑا کر کے آنکھوں پتہ لگ جائے سارے صدیقی بیٹھے تھے سارے فاروقی بیٹھے تھے سارے عثمانی بیٹھے تھے سارے حیدری بیٹھے تھے چار یارہ دا تسی نہ لے لے ایک ایک مشرہ جی اجازت ہوئے تھے چون یارہ دی شان جمع کرنا کچھ بندے بول نہیں رہے یا او مڑ یا ساما میاں نیرے جلوہ نظر آ جاندہ ہے تو یہ چاننے جو بندے نظر نہ آسن میں آنکھوں تو بندے کھلار لما جڑے نہیں میں بولے تھے میں انہوں نے حیاء کی تھی بیٹھا ہوں اتنے بڑے مجمع جاکسر مولوی صاحب میرا نام میں موجر پڑھے تھے شیر وہ محمدین گجرات دا تبل جے شاعر آئی میں مثال دے طور دے شیر تے پڑھے تو آما مدینہ تو جاما مدینہ گواڑھیا دے ککڑ چراما مدینہ تیری ماں پکائے آلو مٹر ماں مدینہ تو کوٹھے تے چڑھ کے اکڑ ماں مدینہ اگر جنت میں بیرک خالی نہیں ہے تو چپکے سے دوزخ میں وڑ ماں مدینہ وہ میں جو بیان کر کے باہر نکلے تھے بابا میں کہنے لگا مولوی جی تقریر تے بڑی چنگی کی تھی یا اے دس میرا نام تے انہوں کنے دسے او دا نام آمدینہ
میں کہا جی تیرا میں نام نہیں لیا وہ قدرتی تو سٹ تلے آ گیا میں تو کسی اس بات من یہ نہیں کہتا بھی تو میں آکھا بھی کھلو جا تو سبحان اللہ کیوں نہیں آکھدا باقی وہ بندہ آ کے جے دل دی تار مدینے نال جڑی ہوئی ہے ذرا چوں یارا والے ذرا زور لاؤ کرے فکری جس دے دل دے اندر کرے فکری جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی جڑا دشمن عمر جریلا او بھی کبھی نہ جنت جاسی جنہوں نہیں پیار عثمان غنی دا آدم ہوگی پکا کافر جڑا نہیں حبدار علی دا آدم ہوگی بولو تو یار سوال لگ کر چھوڑو جب انہیں کو بولے تو پھر قسمت ہوتی اپنی ہے نا کہنے لگا ابو بکر میرے منہ وچ زہر ابو بکر کہنے لگا میری گود وچ خدا دی رحمت دی لہر انہیں آکھیا مینوں سباں دا سردار کہندے نے انہیں آکھیا مینوں سباں دا سردار کہندے نے صدیق آکھیا مینوں عاشقاں دا سردار کہندے انہیں آکھیا میرا ڈنگیا پانی نہیں منگدا انہیں آکھیا میرا ڈنگیا پانی نہیں منگدا ابو بکر کہنے لگا تینوں کسی نہیں دسیا عاشق پانی منگدے ہی نہیں عاشق پانی منگ دے ہی نہیں تو پانی دی گل کرنے عشق مال منگے عاشق مال دیں دے عشق جان منگے عاشق جان دیں دے عشق علی اصغر منگے عاشق علی اصغر دیں دے عشق علی اکبر منگے عاشق علی اکبر دیں دے عشق عباس منگے عاشق عباس دیں دے عشق آن منگے عاشق آن دیں دے عشق محمد منگے عاشق محمد دیں دے عشق بتیجا منگے عاشق بتیجا دیندہ ہے عشق بھانجا منگے عاشق بھانجا دیندہ ہے وہ عشق تن منگے تے عاشق تن دے دیندہ ہے نہیں یقیناً دا تے ذرا کربلا دی کہانی پڑھتے نو عشق سمجھ آ جائے گا اگر اجازت ہوگی تو میں حسین دے عشق چک شیر پڑھوں بولو یار ذرا اگر کوئی جدیدی بیٹھے تو نہ بولے بھائی گل سنو میرے پیر حسن دی امیر معاویہ نال بندی ہے کہ ساڈی بھی امیر معاویہ نال بندی جدید نال نہیں بندی کہ ساڈی بھی جدید نال ہے بولے ہو یار ساڈا تعلق یزید نال نہیں وہ بیڑا تے بھاواں چنگا ہو جائندا ہے انہاں دے کھاتے میرے پلڑے جو حسین ہے میں حسینی رہنا ہے ہوں میں شعر پڑھن لگا یقین جانو جے میں کدے ہور پڑھا تے پراڈو دی چابی ملیا
پیچھے تو ماشاءاللہ دا رکھ کے تے 100 بقایا چاہتے ہیں آپ رکھی نہ لے اتھے نہیں میں اپنے پاس گاڑی گل میں نہیں کرتا دیہڑی لاؤن واسطے ماشاءاللہ جل سے بڑے ہوتے ہوں ذرا سنو میں کی کہنا چاہتا ہوں اگدے نے رکھ اکے زمین وچوں اگدے نے رکھ اکے زمین وچوں کوئی اب ہو گئے کوئی بکین ہو گئے کوئی بندہ زمانے لئی آر ہو گئے تے کوئی زندگی دا نسل العین ہو گئے کوئی دکھ ہو گئے سر تو لے کے پیرا تک تے کوئی سر تو پیرا تک سکھ تے چین ہو گئے توجہ رہے کوئی دکھ ہو گئے سر تو لے کے پیرا تک تے کوئی سر تو پیرا تک سکھ تے چین ہو گئے جڑا تخت بچائے وہ یزید ہو گئے جڑا دین بچائے وہ حسین تخت بچائے جڑا تخت بچائے او یزید ہوندے جڑا دین بچائے او حسین ہوندے کیوں اجل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین ہکے اجل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین ہکے بیٹا گوڑے چھڑ دے اجل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین ہکے قانون ہکے سکون ہکے رنگ راہ تے چین ہکے اجل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین ہکے قانون ہکے سکون ہکے رنگ راہ تے چین ہکے توجہ رہے رنگ راہ تے چین ہکے چون یارا دے اس میں گرامی اندر دے غور ہوئے تنگین ہکے چون یارا دے اس میں گرامی اندر دے غور ہوئے تنگین ہکے خدا دی ساری خدائی اندر یزید تیرے حسین میرا سبحان اللہ دی چال آوے پر اگلی عاشق دی گل آوے نا ہو سکے ابو بکر چنگا رہے گا ابو صدیق پتا کیا کہ انہیں کہا تو چنگا رہے گا میں نے کچھ نہ کہا انہیں کہا جی کیوں میں کچھ میں نے آکھیا تو تیری نسلہ کیا مت تھک لانتے بڑھ جانے وہ اللہ کی قسم سب دی گل کی تھی آمدہ پٹی سمجھ لو میں ماڑا بندہ پائی میں سب دی گل کی تھی جنہیں غار صدیق میں ڈنگیا سے چنگا رہے گا میں نے کچھ نہ کہے انہیں کہا چنگا رہے گا پیر ہٹا انہیں کہا چنگا تاں روانگا جی نہیں ہٹاوانگا عاشق دیتا لاندے نے پھر ہٹاندے نہیں جدو انہیں بھی کہنا بھی گل نہیں بڑھدی تو انہیں پھر اپنی عادت پوری بولو شاہ عاشقاں نو ڈنگ مارنا کوئی آج دی عادت نہیں عاشقاں نو ڈنگ پرانے پہ بڑھدی اس اپنی عادت کی تھی پوری تے صدیق عبادت کی تھی پوری اے دیکھیا خدا دا واسطہ ہے بول پو جنہ ماں دا دودھ پیتا ہے بول پوے گانے دی مجبوری ہے ہاتھ جوڑن والے نے بولو بڑی پکی مٹی تے بڑی ہوئے ہو بھائی میں بولو چچ مولوی ہے جوڑے نہیں کدا پر دین واسطے جوڑنے پوندن کرا کی واہ ہی ہو جائے بندیاں نال پے گیا ہے توجہ تہاڈی اس اپنی عادت پوری کیتی صدیق اپنی عبادت پوری کیتی ماریا ڈنگ ایک نہیں بقول سید نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ 17 ڈنگ مارے کنے 17 ڈنگ مارے صدیق نے کہا مار لے میں پیر کمانا بھی نہیں تو ہلان دی گل کرنا میں عشق نو لیک نہیں لانی جو ڈنگ وجیا تے نبی نو اٹھا چھڑیا اچھا صدیق دیاں کھیاں چو اتھرو نکلے
रब रूट मुकर्रर करदा है गड्डी रूट ते चलदी पई होवे ते पुलिस वाले कहंदे रूट चेक करा सिद्दीक दे आसमां दा रूट रब मुकर्रर कीता केड़ा नबी दा चेहरा ना उच्ची कवे इश्क रसूल नाल वसदा रवे वेड़ा सिद्दीक दे हजमां दा रूट मुकर्रर कीता केड़ा मुस्तफा दा चेहरा ते सिद्दीक ने मौलाना बिलाल साहब आख्या ने जुल्फ देखी है जुल्फ देखी है कि नजरों ने घटा देखी है जुल्फ देखी है कि नजरों ने घटा देखी है लुट गया वो जिसने मोहम्मद की अदा देखी है लुट गया वो जिसने मोहम्मद की अदा देखी है लुट गया वो जिसने और सारी दुनिया से ये पूछा नबी ने जाकर क्या हमने मरना है कहीं यार कदा देखी है हमने मरना है कहीं यार कदा देखी है हजरत अबू बकर ने बड़ा प्यारा जुमला किया होना है अपने चेहरे से अपने चेहरे को न छुपाना आका अपने चेहरे को ना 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 अपने चेहरे को न छुपाना आका बाद मुद्दत के मरीजों ने शिफा देखी है बाद मुद्दत के मरीजों ने शिफा जुल्फ देखी है कि नजरों ने घटा देखी है आंसू निकले हंजू निकले नबी दे जुमला याद रखो नबी पाक है कि नहीं थोड़े बोले हो और पाक ने ना जिहड़ी गली च गुजर जाण वाला रब गली पाक कर छड्डदा है को साड़ा नबी जेड़ा हौली बोले वो ना पाक जेड़ा नबी नु पाक नहीं मनदा वो मस्जिद खाली करे मस्जिद ते पाक करे नबी आवाज नहीं आई साड़ा नबी ओदा ताज मेराज मिजाज मिलाद उन्वान ऐलान आका दा बयान सोने दी ज़बान प्रोग्राम दंदान जलाल जमाल ख्याल आल अलकाब असहाब अज़वाज पनात सीना पसीना मदीना किरदार गुफ्तार रफ्तार इकरार प्यार नबी दा हर यार नबी दे ससुराल नबी दे दामाद जिन्हों नबी झंडा देवे ओ भी जिन्हों मुसल्ला देवे ओ भी जिन्हों नबी बिस्तरा देवे ओ भी जिन्हों बिस्तरा बना लवे ओ भी अल्लाह मेरे सोने दे कपड़े ते लिबास मुबारक ते रब गंदी मक्खी नहीं बहन देंदा
گندیاں مکھیاں نو تے اللہ مدینے بھی نہیں رہن دیندا یار کی ہویا جی گندیاں مکھیاں نو اللہ مدینے نہیں چین نال رہن دیندا کیوں میرے نبی دا لباس پا کے پاک لباس تے رب نہ پاک مکھی نہیں بہن دیندا ہن سن چہرہ پا کے تے چہرے تے جدے ہنجو گرن صدیق بھی پا کے تے دی اکھی جو ہنجو بھی پا کے گریاں نبی دے اچھا میرے باپ علیہ الصلوۃ والسلام نے اکھیاں کھولی آنکھ نہیں بعد مولوی کہتے ہیں آنکھ کھول لی تو غلط مطلب لوگ لے دیں آنکھ نہیں اکھی وہ کہتا ہے ایک آنکھ لگی ہے نا اس بات تے او توڑے آئے بکاڑے دے نا علاقے چھے گگیرے بنگلے تو اندر ایک سڑک جاندی تو تے بابا دے آتی بیچارہ مجی چرا کے تھکو ہے راوی دے علاقے دا وہ ستا پیا دوپہر درخت لے 3-4 قادیانی گزری انہاں کیا بابے نو کیا پتہ تھا میں نے موت کی ہوندی ہے اے لوتا ہو لوتا شاہ لائے ہوتے اے جا کے بہ گئے قادیانی 4-5 بابا جی کی حال ہے وہ کہا چنگا حال ہے تم پتہ مڑ بابے بول دے تے سترے تو جڑا مجی چریندا ہو اکیا تھکیا بابا پیا وہ کہا جا مولوی ہو تھوڑا بیڑا ترے چکی بلی اکھ لگی پیا ان کے پتہ بھی اور مولوی ہے میاں صاحب کہنے تو تے اکھاں دا اے تو تے اکھاں دا تے دودھ مجھاں دا تے رنگ دوہاں دا چٹا پی کے ویکھی محمد بخشا ایک توڑا ایک میٹھا بابا جی کی حال ہے کہ ٹھیک ہے اچھا بابا جی اور سنا کہ اور بھی ٹھیک ہے گل کرو آپ کو کی ہو ہو جا کے جی یہ نو دن کٹنا بھی ہے پچھلے یہ صوفیوں نے ڈانگ لگی ہوئی مطلب پتہ ہوش بھی نہیں ہوتا وہ بیچارے بات بار آدمی پیچھا ہوتے ہیں رات خان بھی تھوڑا جا ایم کر رہے توجہ ہے انہوں کا کی حال ہے ٹھیک اسے کہا بابا جی امام مہدی دا نام سنے اسے کہا چنگی طرح اور تیار پہ کر اچھا امام مہدی نو آمنا چاہیے تھا بابے آکیا میں روکی ہویا انہیں آ جا رہے انہیں آکیا بابا جی مبارک کو بھی بتو آ گیا اشارہ کڑا کیتا گانے والا بھئی وہ امام مہدی تو آ گیا بابا پیار لیٹیا وہ اٹھی کے پہ گیا کھانا سچی کا لے آ گیا انہاں کہا بابا جی سچی کا لے آ گیا تھا کہ بابا پہ کہ آئے میرے ربا تیرا شکر ہے سچی کا لے ربا جی آ گیا ہے نا تو چنگا ہویا ہے اصلی آ گیا ہے ایک آدیان دا کتا آدھا میں امام مہدی انہاں کیا سمجھ آ گئی یہ انہوں بھی کہیں ختم نبوت دا مسئلہ سمجھا چھڑے یہ بھی بکانے نو مہدی منن واسطے تیار ہے جڑا بابا مہدی منن واسطے تیار نہیں ہو نبی منن واسطے کتے تیار ہے اسے کہتے ہیں عشق اسے کہتے ہیں حضور سے محبت اور سبحان اللہ کہو میں واپس آؤں آواز نہیں آئی تو اڈی یار نبی دے چہرے تے صدیق دے ہنجوں آقا نے اکھیاں کھولیاں آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے صدیق نے آکے اوڑے سرور کنین ویکھ کے
ایماندار میں دسو تسی اگر نعت خانہ نو پیسے دیندے ہو نعت خانہ نو بلاندے ہو ٹائم بھی ضائع کردے ہو تسی کٹھا میرے نال موکلیا کرو یہ ایک ٹکٹ وچ 4-5 نظارہ نہ ہون تے شبیر عثمانی نہ کھڑا تو میں کراں کہ تساں میں چلو چلو تانوں کوئی نہیں آتا انہاں نے بھی اللہ کر دیا سرور کونین ویکھ کے اوے ٹھر گئے نے نین ویکھ کے پڑھ لو سرور کوئی بندہ خاموش نہ رہے سرور کونین ویکھ کے اوے ٹھر گئے نے نین ویکھ کے اوے ٹھر گئے نے نین ویکھ کے میں تیرے سینے نبی دا عشق کٹ کٹ کے بھر کے جاواں گا پڑھ لو کہ سرور کونین ٹھر گئے نے نین ویکھ کے ٹھر گئے نے نین ویکھ کے تاج والے تاج بھول گئے تاج والے تاج بھول گئے آپ نین ویکھ کے عظمت مصطفیٰ جمال مصطفیٰ جمال مصطفیٰ تاجدار ختم نبوت مولانا شبیر احمد عثمانی صاحب ٹھر گئے نین ویکھ کے حضرت ابو بکر دے منن والے ہو تسی آکھنا جدو خواب وچ حضور دا دیدار ہوے مولانا زبیر صاحب اللہ تہاڈے بزرگاں دی قبر مولانا اسماعیل صاحب دی قبر نو نور نال روشن کرے انہاں پہ رکھنا ہے اوے ساڈی وی عید ہو گئی میرے خیال یار میں ان کرنا زبردستی پہ کرنا تے مینوں چھڑ دین چاہیے ایماندار نہ دسو چھڑ دے یا تھوڑا جا جڑے عاشق رسول ہو مڑ ذرا عاشق تھک دے نہیں اے کوڑا عشق پیکج لا لین دے نہیں تھک دے تے جدان مدینے والے نال ہو جائے او کیویں تھک دے ساڈی وی عید ہو گئی نانا اے حسین ویکھ نانا اے حسین ویکھ کے ٹھر گئے نے نین ویکھ کے آج کو پوچھ پہ جائے سرور کونین ویکھ کے بولو سونے نبی دے حق وچ عاشق رسول بن جاؤ اپنے چہرے عاشق ورگے بنا لو کل قیامت والے دن اللہ اپنے سونے نو آکھے چلنا نال ستارے لے جا نال ستارے لے جا کر کے اپنے تارے لے جا چلنا نال ستارے لے جا کر کے اپنے تارے لے جا اساں تا تیری موڑنی نہیں کچھ جملے سارے لے جا ساتھ تیری موڑنی نہیں ہوئے ساتھ تیری موڑنی نہیں ہوئے ساتھ تیری موڑنی نہیں وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى إِنَّا ستارے لے جا کر کے اپنی تارے لے جا ایسا تا تیری موڑ بھی نہیں کچھ جملے سارے لے جا میرے بابو علیہ السلام دے چہرے تے آنسو گرے حضور نے اکھیں کھولیاں صدیق نبی وال ویکھے حضور صدیق وال ویکھن تے انج کر کے حضور نے پوچھا کی ہویا ہے خدا دا واسطہ میں آخری جملہ کہنے لگا کی ہویا ہے اے صدیق نو نہ ڈنگ ماریا کر نبی پوچھ لیندا ہے صدیق نو ڈنگ نہ ماریا کر نبی پوچھ لیندا ہے تے پھر صدیق دے سچی بولنا ہے نا جنہیں ڈنگ مارنا ہے وہ دا ہی نام لینا ہے جنہیں صدیق نے نام لے چھڑیا کہ انہیں میں ڈنگ مارے نے تے پھر یہ دیکھ لو صدیق نو تے نبی نے ٹھیک کر ہی لینا ہے
نہیں آواز آئی نہیں صدیق نو تے پھر دکھ جڑا ہونا ہے وہ لواب لگ کے ہٹ جانا ہے پر قیامت تک لعنت پیندی رہنی ہے صدیق نو ڈنگ نہ ماریا کر نبی ضرور پوچھ لے کنے ماریا ہے عاشق بن نبی دا تے عشق کر سونے مصطفیٰ نال یہ تینوں کوئی سونا پیارا لگ دے تیری کمزوری ہے میں کسی سونے نال عشق کراں اللہ دی قسم محمد تو اڈا سونا کوئی نہیں تیری کمزوری ہے میں کسی سخی نال عشق کراں میرے محمد تو اڈا سخی کوئی نہیں کل کلوز کریے حاتم تائی دی بیٹی تھی حضور دی بیٹی فاطمہ آپس ہی گلہ میں کرن حاتم تائی دی بیٹی پتہ کیا کہ میرا ابو بڑا سخی سی ایک یہ بندہ آیا نا انہیں کچھ مانگے ابو دے دیتا انہیں پھر مانگ لیا 100 ویری آیا 100 موے تے آیا تے 100 ویری مانگیا تے ابو نے 100 دفعہ کو دیتا میرا ابا بڑا سخی سی تے سیدہ فاطمہ کہہ دیا نے من دیاں تیرے پیو دی سخاوت پر آ میں اپنے ابو دی سخاوت دسا سبحان اللہ تیرے پیو دے بوے تے جیڑا آیا انہیں انہا دیتا وہ دی پوری نہ پئی انہوں دوبارہ منگن دی لوڑ پہ گئی وہ دی پھر پوری نہ پئی انہیں پھر منگن دی لوڑ پہ گئی دی پھر بیچارہ 100 میری چکر لائے پھر چلہ بلیا تے میرے محبوب دا محل نہیں سی حجرہ سی تے 100 دروازہ نہیں سی بوا بھی ایک سی تے جن نے ایک میری منگیا ہے میرے ابے نے انہا دیتا ہے قیامت تک دوبارہ محمد تو منگن دی لوڑ توجہ ہے نہیں بولو نا پھر ذرا میں کل مدینے دی کر رہا سا تو یاد نہیں مسجد نبوی حضور بیٹھے تھے مسلمہ قذاب نے خط لکھیا مسلمہ قذاب کہتا جی گل سنو انج کرو کہ زندگی جی تسی نبی تے توڑی وفات تو بعد پھر میں نبی یاد دے عرب دا تسی تے ادھے عرب دا میں نبی حضور نے جواب لکھوایا فرمایا کہ میں اللہ دا سچا رسول ہے تو قذاب انہیں جواب خط لے کے کون جائے حضور نے فرمایا ابھی کون لے جائے گا ایک صحابی کھڑا ہو گیا وہ کو امیر ترین نہیں سی وہ عاشقائی مدینے دیاں گلیاں دی کھجورہ بیچ کے تے بچیاں دا پیٹ پالنا سی وہ کھڑا ہو گیا آقا میں لے جاؤں گا میں تو تمہیں پتہ ہے وہ دربار کیوں جے خط لے کے جانا تے موت میں دعوت دینی ہے وہ صحابی کہتا ہے اس ویلے کھجورہ میں کھاندہ مسجد وچ بیٹھ کے تے اتے ٹکڑے کرے میرے میں کھجورہ دا کھالا بڑی جلدی ہے خط لے جاون دی عاشق دی گل سن رہا انہیں کہا میں کھجورہ کھاندا رہا میں نمبر کوئی اور لے جائے سبحان اللہ سبحان اللہ مولوی جی اولی جان چھٹے دے واللہ لے ٹکیاں سجنہ ندی اللہ دے کرم دی چڑھیو جی کوئی جمعہ نہیں بھلی پان والا جدی انگلی نبی نے پڑھیو جی او کدی بھی خیر نہیں پا سکتا جدی آگ غیرانہ لڑی ہوئی ہے انہاں کتو کہنی سبحان اللہ جنہ دے عشق دی غیرانگی لڑی ہوئی کدو آکے آگی عشق مصطفیٰ عنوان رکھو اے مکے تے میں مکہ ہوں میں لے جاواں گا آقا نے بلا لیا مختصر کریے آقا نے نیزہ بھی اپنا دیتا گھوڑا بھی اپنا دیتا اتے چڑھایا سبحان اللہ میرے باپ علیہ السلام نے دعاواں دے کے بھیجیا تو مسلمان دے دربار پہنچے تے پیغام بھیجیا کہ مدینے جو ایک بندہ قاصد آیا ہو سکے آمن دے کوئی گل لمبی مختصر کریے مسلمان قضا بیٹھا تخت دے اوتے تے اے جا کے کھڑا ہو گیا تے حضرت حبیب بن زید دا نام آئی اس نے اپنا نیزہ انج کر کے قیمتی کلیم دے وچ ٹھوکیا او دا کلیم پاٹ گیا او دا کلیم کے پاٹنا کافر دا کلیجہ پاٹ گیا عاشق رسول دا نیزہ کہتے ہیں نا جو تبلیغی جماعت والے بھائی کام یہاں کریں گے چوٹ امریکہ لگے گی نیزہ بچا ہے ہوتا تے پھر اس کا پہلا بندہ ہے جڑا ایڈا لیڈر ہے اللہ فرماتا ہے یہ جڑے تیرے آس پاس ہے کو بندے نہیں تا ڈنگر اثر بندہ تے محمد دا عاشق ہے
کیویں آیا ہے؟ کم کوئی نہیں، کیوں آیا ہے؟ خط لے آیا کس دا؟ ہن اگلا جملہ غور نال سننا، فرمایا آخری نبی دا۔ وہ ختم نبوت دا منکر ہے، انہیں آکے آخری نبی دا خط لے آیا۔ اچھا اس آکے میں دے کہ بادشاہ آپ خط نہ پڑھ دے، انہیں بنار بندہ خلط ہے، اس نے کہا پڑھ ہوئے، اس جو پڑھے آئے تلے کیا میں اللہ دا سچا رسول ہے تو کذاب ہے۔ اور ایک در اس کاننے چاہ کے بادشاہ سلامت ایک گل لکی ران دے ہو، یہ میں تو نکلیا پڑھ کے سنا دے سان یہ بھرے مجوے سے انہوں نے کیا پتا؟ ہوتا کہتے ہیں جو کیا پڑھ، ہوتا کہ پڑھ دے وہاں، ہوتا کہ پڑھ دے۔ انہیں کہا جی ایک خط لکھیے یامنہ دلال نے، تیرے خط دا جواب ہے، انہیں لکھیے میں اللہ دا سچا تے آخری رسولا اور تو جبالے۔ یہ کذاب دا ترجمہ میں اپنا پنجابی کی ہوگی، جڑا نبی پاک دا گستاخ ہوئے انہوں خدا دی قسم جبل اکھنا جبل دی توڑی، تو کذاب ہے، تو جبل ہے، تو کھاچے پرلے درجے دی۔ وہ سب کے سچی گل ہے تے کرنے سنانا دی گل ہے۔ ہن جناب اس سے چاہے کسی نہیں آکھے دی گردن مراد ہے، خود تلوار لے کے مسلمان قذاب کھڑا ہو۔ جواب سننا ذرا، کہنے لگا حبیب محمد تو یہاں نہیں ہے، محمد یہاں نہیں ہے، وہ تو مدینے میں ہے، تو یہاں ہے، اس تک تو میں پہنچ نہیں سکتا، تیرا میرے بارے کیا عقیدہ ہے؟ اور یوں تلوار کی دیکھ لا، اوزا کہ اب بے وقوف ہیں، سچا کہ حضور تو جبل ہے۔ حضرت حبیب کہنے نے میرا وہ عقیدہ ہے جڑا حضور نے خط وچ لکھیا ہے، او آخری دے سچے رسول نے، تو کذاب ہے۔ انہوں کہنے لگا اے اصلی عاشق کی گل، مسلمہ کہنے لگا پیچھا مڑ کے ایک پیچھے فوجی کھلو تن کو اشارہ کریں گا تیری ڈھونڈ لا دیں گے۔ حبیب بن زید کہنے لگا یہ تو ہون میرے پک ہو گیا کہ تو جبل ہے۔ اے میرے 12 بچے نے 12 اس نے منصبہ بندی کا نہ 12 بچے نے میرے، میں انہاں جدوں دے پیندے بھی این گھٹنے بار بھی چل دے نے، جوان بھی ہیں بیٹیاں بھی ہیں بیٹے بھی ہیں، او بے وقوفا جدوں حضور مینوں گھلیا نا تے میں پیچھے مڑ کے اپنے بچیاں دا اللہ ویکھیا تیرے فوجیاں والا کیویں ویکھیا۔ کھڑا ہویا ظالم، تلوار ماری، سجا بازو کٹ دیتا تے کہن لگا مان لے مینوں ایک بازو نال گزارا ہو جائے گا۔ انہیں آکھیا بڑا بے وقوف ہے، جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں، ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں۔ جام شہادت نوش کیتا، معلوم ہویا عشق منگدا ہے، جو عاشق ہس کے دیتا ہے پچھتاتا نہیں۔ سام عشق ہونا چاہیے امانہ دے لال نال، عشق ہونا چاہیے قرآن نال، محبت ہونی چاہیے نبی دے صحابہ نال، نبی پاک دی اہل بیت نال، اولیاء اللہ نال، زندگی باقی ملاقات باقی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستان کہتے کہتے۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا آل سیدنا مولانا محمد مبارک وسلم۔ یا اللہ سب کی گناہوں کو معاف فرما، آج کی اس محفل کو اپنی بارگاہ میں قبول فرما۔ میں غلام یا اللہ حضرت مولانا غلام قادر حیدری صاحب، ان کے پورے رفقا، ان کے دوست احباب جنہوں نے مل کر آج کی اس محفل کا عشق مصطفیٰ
دفاع کا، یا اللہ انعقاد کیا کانفرنس کا، ان سب کی عزت آبرو کی حفاظت فرما، آج اولاد کی حفاظت فرما، ہمیں نبی کا سچا عشق نصیب فرما، سچی محبت نصیب فرما، اس مسجد کو قیامت تک آباد و شاد فرما، حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب کے ادارے کو کامیاب فرما، قیامت تک آباد و شاد فرما، توحید و سنت کے جسم جاری فرما، ان کی اولاد کو اجر عظیم نصیب فرما، اتفاق اور اتحاد نصیب فرما، اے اللہ جتنے مسائل ہیں نامت نہیں وسائل پیدا فرما، میرے مولا کریم ہمارے مولا کے عزیز پاکستان کی حفاظت فرما، اسی فرقہ واریت کے لعنت سے پاک فرما، دہشت گردی کے لعنت سے پاک فرما، اے اللہ پاک فوج کی حفاظت فرما، سکورٹی اداروں کی حفاظت فرما، قانون نافذ کرنے والے اداروں کی حفاظت فرما، دینی اداروں کی حفاظت فرما، دین سے محبت کرنے والوں کی حفاظت فرما، ہمارے بزرگ حضرت مولانا عبدالحمید بٹو صاحب بیمار ہیں، ان سمیت تمام اکابرین جو بیمار ہیں ان کو صحت کاملہ نصیب فرما، مجھے صحت کاملہ نصیب فرما، یا اللہ جو چلے گئے ان کی قبور کو جنت کے باغوں میں سے باغ بنا، اے اللہ ہم سب کو خواب میں اپنے نبی کا دیدار نصیب فرما، اے اللہ زندگی میں حرمین شریفین کا بار بار سفر نصیب فرما، صلی اللہ تعالیٰ علیہ وسلم محمد